السلام علیکم دوستو، سوچ دے سفر دے نال ڈاکٹر رفیق تہاڈی خدمت چ حاضر ہے۔ تے دوستو، اج اسی گل کراں گے، اگر تسی ارد گرد اپنیاں دے وچ کوئی نارسسٹ انسان دی پہچان کرنا چاہندے جے نا، تے ایہہ ویڈیو تہاڈے واسطے۔ اور میں اج گل کراں گا کہ نارسسٹ انسان دیاں نا تن نشانیاں پکیاں ہوندیاں نیں، تن نشانیاں پکی۔ نمبر 1 نشانی ہے کہ اوہ جتھے وی کھڑا ہوئے گا، جتھے وی بیٹھا ہوئے گا، اوہ صرف اپنی تعریف واسطے سب کچھ کر سکدا جے۔ تعریف واسطے تہاڈی بے عزتی وی کروا سکدا، تعریف واسطے جھوٹ وی بول سکدا، بلکہ ان شارٹ تعریف واسطے کچھ وی کر سکدا۔ نمبر 1 نشانی، اوہ اپنی تعریف تے کمپرومائز نہیں کردا۔ دوسری جیہڑی اوہدی نشانی ہوندی ہے، اوہ ہمیشہ ہمیشہ چالاکی کرے گا، یعنی کہ مینیپولیٹ کرے گا تہانوں۔ اور مینیپولیٹ دیاں کئی ٹیکنیکاں ہوندیاں نیں اوہناں کول۔ ایہہ پرسن ٹو پرسن ویری we کردیاں نیں۔ اوہناں دی سب توں امپورٹنٹ، گیس لائٹنگ کرے گا تہانوں، گلٹ ٹرپنگ کرے گا، لو بمبنگ کرے گا، کوئی نہ کوئی اوہ چالاکی تہاڈے تے ضرور آزمائے گا۔ جیویں فرض کرو گیس لائٹنگ زیادہ کردے نیں کہ تسی فرض کرو کتے وی جا رہے جے، ایویں تہانوں کہے گا، اج تسی نروس لگ رہے جے، کی وجہ، کی گل؟ تاکہ اوہ تہانوں سیلف ڈاؤٹ وچ پائے اور تسی پریشان ہو۔ ایہہ دوسری نشانی ہوندی کہ اوہ ہمیشہ چالاکی کرے گا۔ اور تیسری اوہناں دی نشانی ہوندی ہے کہ اوہ کدی وی تہاڈا احساس، دوسرے بندے دا احساس ہی نہیں کردے۔ ایہہ نہیں کہ اوہناں دی عادت ہوندی، اوہناں دے دماغ دا جیہڑا احساس دا سینٹر ہوندا نا، جیہنوں انسولا کہندے نیں، اوہ ایکٹیو ہی نہیں ہوندا۔ لہذا تسی ایہناں لوکاں نوں محنت کر کے وی ایہناں چ احساس نہیں پیدا کر سکدے، اس بندے چ احساس نہیں ہوئے گا۔ لہذا اگر تہاڈے ارد گرد ایسے لوک نیں جنہاں چ تن نشانیاں نیں، نمبر 1، اپنی حد توں زیادہ تعریف کرے گا، نمبر 2 کہ چالاکی کرے گا، اور تیسرے نمبر تے اوہدے چ احساس بالکل نہیں ہوئے گا، اوہ اک نارسسٹ انسان ہو سکدا جے، ذرا بچ کے۔ امید ہے کہ تہانوں کانسیپٹ سمجھ چ آیا ہوئے گا، لیکن فیر وی اگر تہاڈا کوئی کوئسچن ہے تے کمنٹ سیکشن چ ضرور لکھو، انشاءاللہ میں اوہدا جواب وی دیاں گا ہو سکیا تے۔ ویڈیو